عمران خان نے مائنس ون دی تردید کر دتی اے، اوہی پارٹی چیئرمین رہن گے۔ اڈیالہ جیل دے باہر میڈیا نال گفتگو کردے ہوئے لطیف کھوسہ دا کہنا سی کہ چیئرمین پی ٹی I نے مائنس ون دی خبراں دی تردید کر دتی۔ انٹرا پارٹی الیکشن وچ پی ٹی I دے موجودہ چیئرمین امیدوار ہون گے۔ پی ٹی I دے چیئرمین جو ہن، اوہی رہن گے۔ ایہناں دا کہنا سی کہ چیئرمین پی ٹی I توں 1-1.5 گھنٹہ گل ہوئی، جس وچ ایہناں نے دو ٹوک گل کیتی۔ شیر افضل مروت یا علی ظفر نے جو کہیا، ایہناں نوں شاید غلط فہمی ہوئی اے۔ لطیف کھوسہ دا کہنا سی کہ خاور مونیکا دے بیان تے چیئرمین پی ٹی I نوں تکلیف ہوئی اے کہ کوئی اتنا وی کیویں گر سکدا اے۔ چیئرمین پی ٹی I نے کہیا اے کہ کوئی اتنا جھوٹ کیویں بول سکدا اے؟ سیاست وچ سب ہوندا اے، کیسز بنا دتے جاندے نیں، لیکن کوئی اتنا کیویں گر سکدا اے؟ عمران خان دے وکیل دا کہنا سی کہ سابق وزیر اعظم دی شادی نوں 6 سال ہو گئے نیں۔ خاور مونیکا نوں 2 ماہ پابند سلاسل رکھیا گیا۔ جج دے سامنے بیان تے خاور مونیکا نے لکھیا ہویا کاغذ پڑھیا۔ ایہناں نے کہیا اے کہ کاغذ لکھیا ہویا دتا گیا سی۔ خاور مونیکا نوں 6 سال بعد یاد آ گیا کہ ایہہ عدت وچ شادی ہوئی اے۔ ایف بی are the امیر طبقے دے انکم ٹیکس دی چھان بین دا فیصلہ۔ ذرائع ایف بی آر دے مطابق ملک دی طاقتور ایسوسی ایشنز دے ممبران the data اکٹھا کیتا جا رہیا اے۔ ایس ضمن وچ صنعتکاراں، وکلا تے ڈاکٹرز ایسوسی ایشنز دے ڈیٹا دے نال ملک دی تمام وڈی ایسوسی ایشنز دے ممبران دی تفصیلات جمع کیتیاں جا رہیاں نیں۔ ذرائع دا کہنا اے کہ وڈی ایسوسی ایشنز دے ممبران دے شناختی کارڈ نمبرز دی تصدیق کیتی جا رہی اے۔ بڑی ایسوسی ایشنز دے ممبران دے موبائل نمبرز دی تصدیق کیتی جا رہی اے۔ ایف بی آر دے ذیلی ادارے پرال تے نادرا the data اکٹھا کر کے ٹیکس دی چھان بین کیتی جائے گی۔ ذرائع دا دسنا اے کہ امیر طبقات the data اکٹھا کر کے ایہناں نوں ٹیکس نیٹ وچ لان دے اقدامات کیتے جائیں گے۔ لاپتہ بلوچ طلبہ بازیاب نہ ہوئے تے وزیر اعظم تے مقدمہ ہوئے گا تے گھر جانا پئے گا۔ اسلام آباد ہائی کورٹ وچ بلوچ طلبہ بازیابی کمیشن دی سفارشات تے عمل درآمد کیس دی سماعت ہوئی۔ نگران وزیر داخلہ سرفراز بگٹی، نگران وزیر انسانی حقوق خلیل جارج، لاپتہ بلوچ افراد دی فیملیز عدالت دے سامنے پیش ہوئیاں۔ عدالت نے کہیا اے کہ مجموعی طور تے 69 طلبہ لاپتہ سی۔ اٹارنی جنرل نے دسیا اے کہ وزیر اعظم بیرون ملک ہون دی وجہ توں پیش نہیں ہو سکے۔ مزید 22 بلوچ طلبہ بازیاب ہو گئے نیں۔ 28 بلوچ طلبہ تاحال لاپتہ نیں۔ میں یقین دہانی کراندا ہاں کہ تمام لاپتہ افراد نوں بازیاب کران دی کوشش کراں گے۔ جسٹس محسن اختر کیانی نے ریمارکس دتے کہ بنیادی حقوق دا معاملہ اے، جس دا پاکستان وچ جو دل کردا اے اوہی کر رہیا اے۔ اس کیس which سارے طالب علم نیں، ایہہ ساڈے اپنے شہری نیں۔ سارا الزام ریاستی ایجنسی تے آ رہیا اے۔ یا تے دسو کہ دوسرے ملک دی ایجنسی نے بندے اٹھائے نیں۔ اک مخصوص ادارے تے الزامات نیں، تحقیقات وی ایسے توں کران گے۔ ریاستی ادارے کوئی کم کرے تے ایہناں دے خلاف قانونی کارروائی کون کرے گا؟ ایہدے وچ کوئی دہشت گرد ہے تے کارروائی کرو۔ اسی کلبھوشن the trial کر سکدے آں تے ایہناں دا وی کر سکدے آں۔ لیول پلینگ فیلڈ ایہہ ہے کہ میں لاہور تے نواز شریف اسلام آباد دی عدالت وچ پیش ہو رہے نیں۔ احتساب عدالت دے طلب کرن تے شہباز شریف رمضان شوگر مل ریفرنس وچ عدالت دے روبرو پیش ہوئے تے عدالت نوں دسیا ہے کہ مینوں صاف پانی کیس which بلایا گیا تے گندے نالے کیس which گرفتار کیتا گیا۔ میں کیس دے میرٹ تے گفتگو نہیں کراں گا، اوہ میرا وکیل کرے گا۔ ایہہ مقدمہ بہت سال توں چل رہیا ہے۔ ایہناں نے دسیا ہے کہ مینوں پہلی بار صاف پانی وچ بلوایا گیا تے گرفتار آشیانہ وچ کیتا گیا۔ آشیانہ اقبال نے مینوں تہاڈی عدالت وچ انصاف دتا۔ اس توں بعد نیب نے مینوں گندے نالے کیس which گرفتار کر لتا۔ مینوں کہیا گیا ہے کہ بیٹے دی شوگر مل دے باہر گندا نالا تعمیر کروایا ہے۔ ایہہ گندا نالا اک ایم پی اے نے تعمیر کرایا۔ شہباز شریف دا کہنا سی کہ میرے دور وچ صاف پانی دے ہزاراں پروجیکٹ لائے گئے۔ ایہہ مل ساڈی وراثتی شوگر مل ہے، اوہ میرے بیٹے نوں میں ٹرانسفر کر دتی ہے۔